بسم اللہ الرحمن الرحیم وَبَيْنَ خَطَايَايَ كَمَا بَعَدتَ بَيْنَ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ میرے خالق و مالک جویں مشرق تے مغرب دے اندر فاصلہ ہے ایویں میرے تے میرے گناہاں دے درمیان فاصلہ کر دے اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اے میرے خالق و مالک جویں میل کچیل وچوں کپڑا صاف ہو جاندا ہے جویں میل کچیل وچوں کپڑا دھو کے صاف ستھرا ہو جاندا ہے اللہ میرے گناہاں نوں بھی ایویں ہی صاف کر دے تے مینوں وی ایویں گناہاں دی میل کچیل نالوں صاف کر دے اور فرمایا کی ہے اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد اے میرے اللہ میریاں خطاواں نوں میریاں گناہاں نوں مالکا پانی نال تو دے اے اولیاء نال تو دے برف نال صاف کر دے بالماء والثلج والبرد اے میرے اللہ میریاں خطاواں نوں پانی نال صاف کر دے اے برف نال صاف کر دے اللہ اللہ میرے معزز سامعین میرے پیارے محبوب علیہ السلام اتنی جلیل القدر اے دعا پڑھا کر دے سن اور میری اور تواڈی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا بیان فرما رہی ہیں کہ میرے اور تواڈے پیارے محبوب علیہ السلام ایوی دعا پڑھیا کر دے سن فرمایا سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیر جدو میرے محبوب علیہ السلام نماز شروع کر دے او دے اندر امی عائشہ فرماندیاں نے ایوی دعا کر دے اے اللہ تو اپنی حمداں نال پاکے اے میرے خالق تو اپنی تعریفاں نال پاکے اے میرے اللہ تیرا نام بڑا ہی بابرکت ہے اے میرے اللہ تیری بڑی شان بلند و بالا ہے میرے اللہ تیرے سوا کوئی عبادت لائق نہیں اللہ اللہ تے جے بندہ دوویں دعاواں ہی پڑھ لوے تے پھر اے دے جیسا تے ہے ہی کوئی نہیں نماز دی ابتدا دے اندر میرے پیارے محبوب علیہ السلام اے دوویں دعاواں پڑھ دے فرمایا دعائے استفتاح نو کیا جاندا ہے اللہم باعد بینی اینو دعائے استفتاح کیا جاندا ہے یعنی فرض نماز تو پہلے پڑھی جان والی دعا ہے اللہ اللہ اور اید نال جڑی سبحانک اللہم اینو ثنا کیا جاندا ہے اللہ دی تعریف اللہ دی حمد اللہ دی ثنا اللہ